حضرت صاحب وہ سوچ ویکھو کتنے گئی. میں کہا بی بی تینوں تے دورا ثواب لبا ہے. کہندی او کیویں؟ میں کہا اقرار باللسان و تصدیق بالقلب. تو اقرار بھی کیتا کہ اللہ دا کلام ہے تے تو تصدیق بھی کری ہے جو کہ آئی مالکا سچ کی آئی ہے. تے اساں مسجداں بنائیاں نے صرف وکھل لی کلیل وچھاؤن لی. نہ مسجد چ بیٹھ کے قرآن پڑھنا. اگے لوکی قرآن پڑھتے سی مسجد پھٹیاں رکھ کے تے تلاوت کرنی انگل رکھ کے پڑھنا. بولو اینجی سی نا. تے ہن نماز پڑھتے جاندے نے پارکاں ترے جاندے جی مینوں شوگر ہے جی میں سیر کرنا تے شوگر ادھا گھنٹہ بعد نہیں شروع ہو سکتی. نہیں نماز پڑھ کے تو پہلے قرآن پڑھ. قرآن شفا ہے. اچھی بولو قرآن. سارے بولو بھی قرآن. قرآن تو شفا ہے. ہن میں تے جملہ گوانا نال پڑھنا پیار نہیں. سارے پڑھو درود حضور تے اللہ سائیں خود فرما دیتا. نمی پڑھا ملائک وی ہیں پردے قرآن فرما دیتا. انہوں پتا سی کئیاں نہیں پڑھنا تائیں وچ نماز دے پا دیتا. یہ ارتھ ہے گا تو لا نہ فوم لا سپینج جڑے انہیں عرض کرنا چاہ رہا میرے امام عالی مقام دے رانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو. اے قرآن نورانی شیشہ تے رب تارا دکھا وے اس تے عمل کمان والا وہ ستائی جنت جاوے. اللہ جاندا قرآن آندا پیاوے. اللہ جاندا یا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. شہر رمضان الذی انزل فیہ القرآن. اگے مہینہ ہوا رہا ہے جدے چ قرآن نازل ہویا ہے. اللہ جاندا نزل علی محمد وهو الحق میرے نبی دے دل تے نازل ہویا ہے. انا انزلناه فی لیلۃ القدر اور لیلۃ القدر دی رات نازل ہویا ہے. میں جتنے بندے بیٹھے جے اج ایک ہاتھ جوڑ کے سامنے اندر ایک وعدہ لے مینوں خیر پا دیا جے. میں اپنے بیٹے اگے چولی کھلا دیتی ہے. جتنے میرے نوجوان دوست آئے نے میرے چان آئے نے میرے مکھن آئے میری ملائی آئی ہے. میں سارے اپنے چنا نو ٹک ٹاک ماڈل دے چنا نو فیس بک دے چنا نو واٹس ایپ دے چنا نو میسنجر لائکی ماڈل ویگو ماڈل یوٹیوب ماڈل سارے ماڈل بیٹھے نے. سنیک ماڈل میرے چن آئے نے. میں سب نو سلوٹ مارنا ہے. ٹک ٹاک تے ویڈیو پاؤنا کوئی گناہ نہیں پر جے اوتھے قرآن دی ویڈیو پاویں اگر 20 لاکھ بندہ ویکھے گا 20 لاکھ نیکیاں تیرے نام ایمال چ لکھ دتیاں جان گیاں. ایپاں غلط نہیں ہوندیاں. ذرا توجہ میرے وال اللہ جاندا ہے. میرے چانوی آئے نے ماشاءاللہ میرے مکھن آئے نے میرے کے پڑھنا ذرا سرور آ جاوے. نبی اینا بنما ہے میں منت کی چوری پھلائی ہے. کیوں میرے بیٹو میں تہاڈا چاہنا تسی میرے چانو جننے میرے چان آئے جے سارے سنن واسطے میں سب نو ایک منت کر کے چوری پھلائی. بیلنس نہیں منگن لگا فرینڈ ریکویسٹ نہیں بھیجن لگا
کچھ نہیں کہن لگا موبائل نہیں منگن لگا تسی میرے سارے چان آئے جے اج میں سمڑے آن کے بھیک منگن لگا تیرے کو خیرات منگن لگا میرے بھیک پا دیں خیرات پا دی وہ کی بھیک منگن لگا میرے بچوں رمضان آ رہا ہے جی میں 100 مرتبہ درود پاک دا ساری زندگی دا میرے نال وعدہ کر لے آئے اللہ دے گھر چ بیٹھ کے اج مینوں صرف 30 دناں دی خیرات پا دے صرف 30 روزیاں دی خیرات پا دے صرف 30 روزیاں چ تسی آکھو مدنی صاحب منگو کی منگ دے جے اللہ مانگت کولوں منگن والا رہے ہمیشہ خالی کی دے تینوں دان محمد جڑا ہوئے آپ سوالی منگن والے کول کی منگنا ہے لوگوں میں تڑے کو دنیا دی شہر کوئی نہیں منگن لگا صرف آج ناصر مدنی تیرے کو منگن لگا تے کی منگن لگا نوجوانوں کو خصوصی ہے آج میرے نال وعدہ کر لو جتر پہلا رمضان ہوئے سیری کر کے اسانا پیالا بیٹھ جانا ہے سیری کھا کے اساں بیٹھ جانا ہے نماز فجر بکنی ہے جدو فجر دی نماز ہو جاوے سنتا پڑھ کے قرآن کھولنا میں سنتا تو فرض تک پاویں ایک رکوع ہوئے ایک صرف بھیک منگنی ہے آج دے بچیاں کولوں میرے نال وعدہ کرو میں تہاڈے شہر آیا مہمان ہاں مہمان دی ڈیمانڈ بھی پوری کرنا فرض ہے میں تہاڈے کول خیر ایک خیرات منگن لگا ہے شاید قیامت نو اے بھیک منگنا میری چوری چ جمع ہو جاوے تے قیامت نو کام آ جائے کتنے بندے وعدہ کر دے اسی روزیاں دے وچ ہر روز پورے دن وچ ایک سپارہ قرآن دا پڑھاں گے 30 پارے مینوں خیرات وچ دے دو کنے بندے وعدہ کردے نے بھی میں روز دا ایک سپارہ قرآن پاک تلاوت کراں انہاں وچ لیا ذرا سارے کو وعدہ رمضان آ رہا ہے میں تھوڑا احتیاط تے کر لواں نا جلدی کرو چکو ہاتھ نوجوانوں چکو چلو 3 گھنٹے موبائل چلاوندے جے جنہ چکر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں اوتھے تے اللہ جاندا پاور بینک بھی نہ رکھے جے ایک سپارہ میں کیا ہے کہے دے 16 رکوع کہے دے 15 رکوع کہے دے 14 رکوع اینے بیٹھے جے میں سارے کو دوبارہ وعدہ لینا ہے جیڑا بندہ مینوں خیرات پانا چاہندا میں جھولی کیتی ہے سچے دل نال ہاتھ کھڑا کرے مدنی صاحب تہاڈے کہن تے اسی روز ایک سپارہ تلاوت کراں گے روزیاں دیکھ لو پکی گل کر لو اللہ دا گھر ہے سامنے ماشاءاللہ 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 کرو آتا بس سب تسی بھی کرو اور لوکی ویندے پین ماشاءاللہ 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 کر پتر ہاتھ کرے قرآن پڑھنا ہے پترو اور ساری رات فیس بک دیا تحریراں لکھدے رہندے جے ہیں انہوں ہیش ٹیگ مار کے ٹیگ مار دینے ٹیگ کر دینے میں بھی ہاتھ کھڑے کر کے باہروں ادھروں نہیں وعدہ آیا پترو جڑے ساؤنڈ لاگے کھڑے یا پترو وعدہ کرو میرے چان اور لال شرٹ ادھر ویکھ میرا چان میں تے پڑھدا ہی رہنا میرا چان آوے میرا چان آیا بلو تو ہیں اب بلو چاک آندا تساں بھی پڑھنا تہی تے جمے ہی پڑھن واسطے ماشاءاللہ ٹھنڈ پاتی کنے بندے وعدہ کر دے یار چکو اے جڑے میرے چانے اور دوار نال ماشاءاللہ ماشاءاللہ گن میں نہ بھی ہاتھ کھڑا کرا لاں گے مر جائے تے گن میں نظر آیا میرا چاہنے گن میں بھی انشاءاللہ پڑھے گا تسی بھی پڑھو ہاتھ کھڑے کر کے آج وعدہ کر لیا میں قسمے تھے تانوں ایک شعر سنانا ہے تانوں چس آ جانی ہے آہ مان لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا آہ مان لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جا پھر لگ جا پھر لگ جا پھر لگ جا نبی دے آکھے رب دوے گا جنت آپے نہ کر تو ظلم دے پاپے اتھے بیٹھ صدا نہیں رہنا آمان لے قرآن دا کہنا پڑھو آمان لے قرآن
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਕਰਾ ਕਹੇਗਾ ਨਾ قیامت ਨੂੰ ਮੌਲਵੀਆਂ ਵਾਲੀ ਲਾਈਨ ਚ ਹੋਵੇਗਾ ਕੱਲਾ ਅਸਾਂ ਵੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਕੁਰਾਨ ਵੱਲ ਆ ਜਾਓ ਵਾਇਜ਼ਾ ਕੀਲਾ ਲਹੁਮ ਤਾਲੂ ਇਲਾ मा अंज़ल अल्लाह व इला रसूल कुरान की तरफ आओ कुरान मुनज़्ज़ल मिन अल्लाह है हदीस रसूल की तरफ आओ हदीस रसूल मुनज़्ज़ल मिन अल्लाह है हुण जेड़ा बंदा क़यामत नूं हज़ूर दे सामने कहू अल्लाह दे हबीब मैं तुहाडे वल बुलाया सी लोकां नूं एक लफ्ज़ नाल ही शामिल हो जाओ आह मान लै कुरान दा अपने मुँह लफ्ज़े कुरान ले आओ मैनू पता लगे कुरान ना प्यारे निया ते कुरान चुक लेंदे जे और मोबाइल का नंबर जनाबे वाला छपाना होवे कुरान चुक लेंदे जे माँ प्यो नूं मोबाइल च पुठे नाम लिख के विखाउंदे जे कि मेरे मोबाइल च किसी कुड़ी मुंडे का नंबर नहीं बड़ा कुछ करना है चलिया मापिया तो छपा लेंगा रहमान तो तरी नहीं छपा सकता ते हुण कुरान वाला लफ्ज़ पढ़ लो आह मान लै कुरान दा कहना जे तू जन्नत सारे पढ़ना आन गुआन वेखना मैं वेखना हजूर की मोहब्बत च हाँ मान लै कुरान दा जदों तुसी पढ़ना है ना सारे रल के उदों मैं अगे गल तोरनी है हाँ मान लै कुरान दा कहना जे तू जन्नत ना फिर लग जा फिर लग जा फिर लग जा नबी दे आखे रब दवेगा जन्नत आपे ना कर दो सुलम दे पापे इत्थे बैठ सदा नहीं रहना मिलके आ मान लै कुरान दा कहना जे तू जन्नत ना छड़ रस्म रवाज तमामी नाल पढ़ना बस नारेबाजी नहीं छड़ रस्म रवाज तमामी करन भी दे कबूल गुलामी तेनू पूरा भी देन सलामी हुण ते कई बंदे नूं अपनी हूर नूं सलामी देनी पैंदी है ना जाके आ कई बंदे जिन्ना अपनी बीवी नूं जी जी कहिंदे ना कदी अल्लाह रसूल इन्ना जी करने बड़ी हो मैं कई बंदे ने पूछा तू कित्थे चलना मैं जियां लैन चलना उन्हें बेगम का नाम ही जी रख दिता मैं जियां लैन चल आ मुंडे मैं तुहानूं ये कहना है तुसी भी एडा जी जी ना करया करो पर तुसी सिर्फ करदे जे ओनी तक जब तक मोबाइल च तुहाडे काबू ना आवे उस तो बाद मैनू मसले पुछदे ने जी मेरा बुढ़ी नाल गल्लां करन जी नहीं करदा मैं तू पहलों करना विआह तो पहलों कहता करदा ही मैं तेरा पैकेज मुक गया हूँ जड़ियां बाद चो करनियां मर्जे तो पहलों कर लिया सच्ची गल कर रहे और जेड़े शादी तो पहलों गल्लां करते हैं शरीयत के खिलाफ है बाद च सुख नहीं मिल सकता गल्लां तो वही ने ना जड़ियां बाद चो करनियां या किन्ने मुंडे ने जेड़े मोबाइलों ते लगे रहंदे मैं इन्हां नूं कहांगा ना मंगनी हो जाए ते ना गल करया करो पुत्रो जे एडा चाज है ना ते मंगनी दे नाल अब्दुल पीर मदर साहब लै जाया करो नकाह भी पढ़ आउण स्यापा मुके फिर भावें जिन्नी देर मर्जी करते रहा निकाह तो पहलों नहीं करनी वो तेरी इज्जत है उच्ची बोलो तेरी ते बोलो इज्जत नूं खज्जल करीदा इज्जत नाल खड़वाड़ करीदा नहीं नहीं मेरे बच्चों नहीं ए निके निके तेरी जो उम्र होएगी ना फिर मैं पूछांगा अजे तो नहीं कर रहा है नीचे बैठे पुत्र ना इंज करना कर जेड़े वाले अल्लाह जानदा मैं बड़ा खुश हूं अज मैं सलाह मुआशरा ते गुफ्तगू कर रहा हूं एक एक लफ्ज दे विच लोकां नूं ले आ रहा हूं मेरे चंद अज मैनूं उम्मीद है अज मैं वर्कशॉप च आया हूं और इंशाअल्लाह ट्यून करके जावांगा इंज दी सवेरे कईयां दे पुरजे सीधे होए होणगे कहो इंशाअल्लाह सवेरे कई सुधरे होंगे लफज पर बेटा बैठ के मेरा चंद दिन उनकी चुमोने लड़े ने हल करना चाह रहे ना करया करो बैठा करो ध्यान पहले अगे बैठे ने फिर पीछा तोड़ते ने कार मामा सताते ने सीधे मौलवियों सताते ने ना इंज करया करो मेरे पुत्रो भी मैं दोबारा पढ़ांगा ठंड पै जाएगी छड़ रस्म रवाज तमामी पढ़ो छड़ रस्म रवाज कर नबी दे कबूल गुलामी तेनू हुरावी देन सलामी पल सुन्नत वाला कहना आह मान लै कुरान दा कहना जे तू जन्नत विच कर लैना जेड़े बिदता
کرتے جاری جڑے رسم کرتے جاری انہاں سدا جہنم رہنا پڑھو آمن لے قرآن دا کہنا جے تو جنت اچھا جڑے ایک بار کہنا چاہتے ہیں کہ نبی پاک نے مکے والوں نے کہا کہ قرآن مان لو تے حضور دی سنت ایک ادا کرنا چاہتے ہیں ہاتھ کھڑے کرو جڑے اتنے بیٹھے ہیں ایک سنت تے عمل کرنا چاہتے لو میں تاری کراؤن لگا یہ وہ سنت نبی پاک نے پتھر کھا کے ادا کی جڑی تانوں پکھیاں تھلے بہا کے میں دوان لگا ہے نا تھلے دیکھو کلین وچھیا فوم وچھی ہے ذرا مل کے کبھی نبی پاک نو پتھر وجے تے آپ نے بولو لوکاں نو قرآن سنائے تے جو تسی لفظ کہنا ہے نا ایتھے بہ کے سنت ادا ہو جانی ہے مل کے کہنا اچھی پھر میں اگے گل تورنی ہے آمان لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر میرے نبی نے بھی ایک کیا سی قولوا لا الہ الا اللہ تفلحوا لوگو اللہ کو الہ مان لو تفلحوا فلاح پا جاؤ گے تملک الارض والعجم تے عرب و عجم دے مالک بن جاؤ گے تے اج تسی سارے آئے ہو اس لفظ تے پلے بن لے اللہ جانتا میں لفظ کہاں گا قرآن بھی نہیں مٹنا درود بھی نہیں مٹنا جتوں صدا خدا دی خدائی رہے گی وہ تو صدا مصطفیٰ دی مصطفیٰ رہے گی اس واسطے عزیزان من میں تے جملہ کہنے لگا میں اللہ دے قرآن دی شان دے کیا کہنے صاحب قرآن دی شان دے کیا کہنے مشرق جو میرے محمد دا نام مغرب جو میرے محمد دا نام شمال جو میرے محمد دا نام جنوب جو میرے محمد دا نام نیدے جو میرے محمد دا نام جردے جو میرے محمد دا نام لکت چ میرے محمد دا نام برکت چ میرے محمد دا نام سہاد چ میرے محمد دا نام بادر چ میرے محمد دا نام لو چ میرے محمد دا نام قلم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام مولا چ میرے محمد دا نام عرفہ چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام کمال چ میرے محمد دا نام سورج چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام روح چ میرے محمد دا نام رحیمی چ میرے محمد دا نام علیمی چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام برداشت چ میرے محمد دا نام شفقت چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام صدق چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام زہد چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام ریاضت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام ریاضت چ میرے محمد دا نام سخاوت چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام غزوہ چ میرے محمد دا نام جہاد چ میرے محمد دا نام بہادری چ میرے محمد دا نام شرافت چ میرے محمد دا نام سرداری چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام شمال چ میرے محمد دا نام سینہ چ میرے محمد دا نام جمیلہ چ میرے محمد دا نام نبیہ چ میرے محمد دا نام سولہ چ میرے محمد دا نام میراج چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام طابت چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراق چ میرے محمد دا نام جاشر چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام ملبے چ میرے محمد دا نام قبر چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام نکیر چ میرے محمد دا نام سوال چ میرے محمد دا نام جواب چ میرے محمد دا نام دعوت چ میرے محمد دا نام مفوز چ میرے محمد دا نام فلک چ میرے محمد دا نام سدرہ چ میرے محمد دا نام عرش چ میرے محمد دا نام قلبے چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام رفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام عروج چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام طاقت چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام دین چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام حدیث چ میرے محمد دا نام بخاری چ میرے محمد دا نام مسلم چ میرے محمد دا نام موتا چ میرے محمد دا نام ماجہ چ میرے محمد دا نام ترمذی چ میرے محمد دا نام رسائی چ میرے محمد دا نام حدیثہ چ میرے محمد دا نام
کان چ میرے محمد دا نام، پیار چ میرے محمد دا نام، وقار چ میرے محمد دا نام، صداقت چ میرے محمد دا نام، امانت چ میرے محمد دا نام، حسب چ میرے محمد دا نام، نسب چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، چھوٹے میرے محمد دا نام، لڑکن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، بڑھاپے چ میرے محمد دا نام، لباس چ میرے محمد دا نام، لباست چ میرے محمد دا نام، پاکیزگی چ میرے محمد دا نام، طہارت چ میرے محمد دا نام، ضیافت چ میرے محمد دا نام، کرام چ میرے محمد دا نام، خدمت چ میرے محمد دا نام، صلہ چ میرے محمد دا نام، رحمی چ میرے محمد دا نام، برداشت چ میرے محمد دا نام، رؤوف چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکہ چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، روزن چ میرے محمد دا نام، ضلعیں چ میرے محمد دا نام، سیلا چ میرے محمد دا نام، رونا چ میرے محمد دا نام، روسی چ میرے محمد دا نام، دیہاتاں چ میرے محمد دا نام، شہراں چ میرے محمد دا نام، سمری چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، مشہور چ میرے محمد دا نام، ختم چ میرے محمد دا نام، نبوت چ میرے محمد دا نام، ختم نبوت چ میرے محمد دا نام، تاج چ میرے محمد دا نام، تاج چ میرے محمد دا نام، سلطانی چ میرے محمد دا نام، قیادت چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام۔ میں مقدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں۔ صلی اللہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، شان مصطفیٰ غلام ہے، غلام ہے، غلامی رسول میں ہم عظمت رسول کے پاسباں کہنا ہے، ہم عظمت رسول کے، ہم عظمت توحید کے۔ ماں کے دودھ والے زور سے بولے، ڈبے والے آئی ایم ویری سوری، میں نے دیکھنا ہے میں نے ایک سانس میں حضور کا اتنا ذکر کیا ہے اور آپ ایک لفظ بھی نہیں بول سکتے۔ غلامی رسول میں مزہ نہیں آیا، غلامی رسول میں، غلامی رسول میں ہم عظمت رسول کے، ہم عظمت توحید کے، ہم عظمت قرآن کے، ہم عظمت صحابہ کے، ہم عظمت اہل بیت کے، ہم عظمت حدیث کے، ہم عظمت ختم نبوت کے، ہم عظمت مساجد کے، ہم عظمت مدارس کے۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، بڑو ایک میں ہی نہیں ان پر قربان۔ حضرت صاحب کنے جلسے ہوئے نے، کدی یہ ماحول بنیا ہوئے، تسی 6 مولوی ادھر سدے نے، مل کے پڑھنا ایک میں ہی نہیں ان پر قربان۔ اشرف صاحب قسم محبت کہنی ہے لوکاں دی، آئی سلوٹ یو کہنی، کل میں ملتان تقریر کرنی ہے، میں اتھے کہاں گا آئی مس یو سمریال والو، میں نے دیکھا ہے تمہارے اندر حضور کی محبت کیسی ہے، کمال کر دیا سمریال والو، واہ بھئی واہ، اعظم ٹاؤن والو کمال کر دیا۔ اللہ کی قسمیں دل کردہ ہے میں تانوں سلوٹ مار کے جاواں،
ہاں جی توجہ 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 اینا مجمع سی حضور دی محبت چ میں ویکھ رہا ہے تہاڈے چ مینوں انج لگدا پیا ہے بدل رحمتاں دے چھائے ہوئے نے انج پیا لگدا ہے مولا کرم کمائے ہوئے نے انج پیا لگدا ہے جویں فرشتے بھی آئے ہوئے نے مل کے پیار نہ حضور دی نات پر محبت میں دیکھ رہا ہوں اگلا جملہ بڑا قیمتی ہے حضور نو مٹان والے مٹ گئے اللہ نے کیا سنیا لفظ سنیا جی اے جڑا میں اینا حضور دا نام لیا سی اس ایک راز سی دسن لگا کملی والے محبوب نو مکے والے کہنے سنیا جا اپنے رب نو چھڑ دے یا مکہ شہر چھڑ دے کملی والے نے فرمایا میں سارا جہان چھڑ سکتا ہوں پر میں عرش والا نہیں چھڑ سکتا بے نیاز نے فرمایا کملی والیا جے میری خاطر ایک شہر چھڑی آئی میں شہر شہر وچ تیرا ذکر نہ کراواں تے مینوں رب نہ منی دنیا دے زندہ باد زندہ باد زندہ باد اچھا میں ایک جملہ کہنے لگا ہوں یہ بچے نے نعرہ رسالت لگایا یہاں میں آپ کو ایک جملہ بتانے لگا ہوں جب یہ بچہ نعرہ دوبارہ لگائے نا تو آپ نے محمد رسول اللہ کا لفظ کہنا ہے تاکہ 313 رسول ہے مینشن ہو جائے کس رسول کا نعرہ لگ رہا ہے ہاں میرے نبی کا نام تمام نبیوں رسولوں سے اونچا ہے نا اب نعرہ لگا نعرہ رسالت تو میں کہوں گا محمد رسول اللہ زندہ باد اچھا جب یہ حیدر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منعوم ہوتا ہے یہ مسجد علی والے آندی ہے پر علی علی سارا جگ کرتا ہے اپنے اپنے رنگ وچ کرتا ہے مگر جو علی کرتا ہے کوئی کوئی کرتا ہے علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین پڑھو ویڑے وچ نانے نال کھیڑدا نہیں نہیں آواز نہیں آئی تاری آواز مینوں انج وجے جویں حکومت غریب نو وجے ہن ویکھو 150 روپے پٹرول ہے 150 روپے پٹرول ہے گھروں تھبا پیسوں کا لے کے تری دا جلسے والے وہ 5000 کٹ ہی دے میں حیران جدوں دا 150 روپے پٹرول آیا کئی جلسے تو پلے پاؤنے پہ مل کے پڑھنا پیار نہ سرور آوے علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال پھر اچھا میں چلو ایک رعایت دینا ہے اے 20 روپیے نے ادھر آ میرا چن ادھر تو آ ایتھے اے ادھر اے 20 روپیے میں تینوں دتے تیرے ابے دا کی نام ہے ہیں عمران بھائی بھائی اے ہن میں 20 روپیے دتے نے ایدا باپ اگر ایتھے بیٹھا ہوئے بیٹا موبائل چھوڑ تے گل سن تیری جان اگے ہی اڑی ہے موبائل نہ تینوں میں حیران ہاں سیدھا کہ میرے علم کر سیدھا بس کوئی نہیں کول مائنڈ میرا چاہ اچھا بھی توجہ اے بچے نو میں 20 روپے دیتے ہیں مینوں نہیں پتہ ہے بچہ کون پر میری نیت ہے اس بچے دا باپ میرے نال پیار کرے بچے نو میں پیسے دیتے بچے دا باپ خوش ہو گیا کہ ناصر مدری نے میرے پتر نو اینے مجمع دے سامنے 20 دا نوٹ دیتا ہے میں انہوں ویکھیا نہیں کتنے بیٹھا ہے یا ہے بھی ایتھے کہ نہیں کوئی گھر جتھے یا جلسے چ کہ نہیں مگر میں مثال دے کے گل سمجھانی بیٹا توجہ کہ میں تہاڈے بچیاں نو 10-20 روپے دیواں تہاڈے بچیاں نال محبت کراں تے تو مہربان ہونا میں جڑا نبی دے بچیاں نال پیار کرے مصطفیٰ نہیں مہربان ہون گے ہیں ہن جڑے حضور دی محبت چاہندے نے نال شعر پڑھنا ہے ویڑے وچ نانے نال کھیڑدا
ہاتھ ہے جڑے حسین پاک نو جنت دا سردار مانتے ہیں ہاتھ کھڑے کرو ہوں تے اپنے چودھریاں دا ایتھے ویکھ لو سمڑے آل ایتھوں دے چودھریاں دی چودھر کٹے کوڑیاں ہو جانی جے حسین دی چودھر جنت چ بھی راج کرے گی ہاں جی مل کے پڑھ اگے چودھری بیچارے وزیر اعلیٰ وزارت لینے گئے اور سپیکری بھی جاندی پئی ہے مل کے پڑھنا وے کے مل کے تیار سنابی مل کے پڑھنا ذرا سرور آئے میرا چاند میں بال سیٹ کر رہا میں برش لے آتا ہوں اللہ عمر چ بیٹھنے بھی کھڑا رہو میرا چاند کھڑا زلفاں بڑیاں سونیاں سنت زلفاں اتوں کرنا بھی لو تک رکھنی سنت مگر روز کنگھی والو تو تیل تو لاؤ جوا نہ پہن فاسٹ کرنی پہنی ہے تو دھیان کر ویلا پھر تو پترو ادھر ویلا تین میں ماراں گا یہ ہونا توجہ کر تو ایک مولوی نہیں چلنی روز میں گوشت کھانا مل کے پڑھنا ذرا ضرور آ جاوے انا مجمع سی قبری والے چوکیدار جو میرا چاند میری ماں نے نہ کرما شکرے جائے تو میرا چاند نہیں ہن میرے وال ویکھ ذرا پیار نال میں بھی نال پڑھنا ہے ویڑے وچ نانے نال کھیڑدا ہاں ہن چا سائی قسمے نکر بھی بولے ویڑے وچ نانے نال کھیڑدا میں ایک گل کر لگا علی دے بچیاں دا ذکر علی شیر خدا ہے ذرا شیرہ بکواس کرو ویڑے وچ نانے نالے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویرنو ویڑے وچ ویرنو کھڈاندی ایک پینے ویڑے وچ نانے نال پھردا حسین ویڑے وچ نانے نال سارے پڑھو مل کے پیار نال ویڑے وچ نانے نال